اللہم کل ولیک الحجت ابن حسن صلواتک علیہ وعلی آبائہ فی آذ سات و فی کل سات ولیجن وافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقا ونتمتعہ فیہا طویلا۔ مالک لئے جشن اپنی بارگاہ قبول فرما، سعادت دی خوشی ہمیشہ نصیب فرما، جتنے دادار جتنے دوئیں گھینا ہیں تمام جے دوئیں مستجاب فرما۔ سارے مرشد پیر عزت سائیں کو اپنے رشتہ داراں عزیزاں دوستاں سمیت آباد و شاد فرما۔ ایک دوست دے بیٹا گونی تھی انہیں دعا واسطے حکم دیتے مالک اللہ کو اولاد نرینہ صالحہ دے عطا فرما۔ باقی جتنے اولاد واسطے سکھ دے انہوں کو اولاد نرینہ صالحہ عطا فرما۔ سارے آقا تجل ظہور فرما، اے جشن سنہ دی بارگاہ پیش کر سکوں۔ یا ربا محمد و آل محمد صلی اللہ محمد و آل محمد فاجل فرج آقا میں آل محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدریہ۔ پہلا دعائیہ قطع، حق دا تردہ بیڑا دیکھوں، گھر باطل دے جھیڑا دیکھوں، آمن قائم خوشیاں گھن کے سائن دا وسدہ ویڑھا دیکھوں۔ مہربانی سے میں نوکر سے حق دا تردہ بیڑا دیکھوں، گھر باطل دے جھیڑا دیکھوں، آمن قائم خوشیاں گھن کے سائن دا وسدہ ویڑھا دیکھوں۔ ولایت دا غدیر اندر نبی اظہار کیتا ہے، ولایت دا غدیر اندر نبی اظہار کیتا ہے، تے خالص خون ہائی جیندہ انہیں اقرار کیتا ہے۔ مہربانی سے تے خالص خون ہائی جیندہ مہربانی انہیں اقرار کیتا ہے۔ نبوت دے مخالف کو خدا مارے یا نہ مارے، علی مولا دے دشمن کو خدا فی النار کیتا ہے۔ بسم اللہ مرشد مہربانی سے بس غدیر دے حوالے نال جشن پاک دی حاضری اور مرشد بسم اللہ دعا تے ایک نظم دے چند بند مبہلے تے میری حاضر تمام مرشدہ کل دعا ہو گئی۔ یہ چون آکے رک آکے کھڑا کے پلان چاہتے ہیں۔ میرا عنوان پلان تے اٹھ ہو سن کہیں دی کوئی او نہ ہو سی آپ سمجھنے تو سن۔ یہ چون آکے رک آکے کھڑا کے پلان چاہتے ہیں۔ کھڑ دے ٹر دے اٹھان دی کن تو اے چھکا کے پلان چاہتے ہیں۔ مہربانی یہ رکا کے یہ چون کے کھڑا کے پلان چاہتے ہیں۔ کھڑ دے ٹر دے اٹھان دی کن تو اے چھکا کے پلان چاہتے ہیں۔ اٹھان دے گوڑے بدھا کے ہوشا کے پلان چاہتے ہیں۔ مہربانی سی اٹھان دے گوڑے بدھا کے ہوشا کے پلان چاہتے ہیں۔ اٹھان دے گوڑے بدھا کے ہوشا کے پلان چاہتے ہیں۔ بخیل اٹھان دی جھگ دے کولوں بچا کے پلان چاہتے ہیں۔ مہربانی سے میں نوکر سے میرا جشن ہو گئے سے مہربانی سے بخیل اٹھان دی جھگ دے کولوں مہربانی سے بخیل اٹھان دی جھگ دے کولوں بچا کے پلان چاہتے ہیں۔ پلان اٹھان دی کانٹے ہوں دن مزاج اٹھان دا جان دے ہن۔ پلان اٹھان دی کانٹے ہوں دن مزاج اٹھان دا جان دے ہن۔ مصر آپ سمجھے سو دعا کرے سو صحیح۔ پلان اٹھان دی کانٹے ہوں دن مزاج اٹھان دا جان دے ہن۔ اے اپنے لتان ٹھیک رکھ دے پلان فطرت سنجان دے ہن۔
مہربانی سی مہربانی اے اٹھ بھی مونجھن تے ڈاچی مونجھی پلان کیوں ایک خسیج گئے ہیں مہربانی اسی غدیر پڑھا لگا میں یا علی یا علی یا علی مہربانی سرکار میں نوکر سی یہ اٹھ بھی مونجھن ڈاچی مونجھی پلان کیوں ایک خسیج گئے ہیں کنہاں دے بڑکار پائے سنیندن کنہاں دے بوتھے بدھیج گئے ہیں مہربانی ہو سرکار میں نوکر سی بسم اللہ سی یہ اٹھ بھی مونجھن تے دھاچی مونجھی پلان کیوں ایک خسیج گئے ہیں کنہاں دے بڑکار پائے سنیندن کنہاں دے بوتھے پلان کو ہمیشہ غلط بیان کیتا گئے میں نظریہ دیوان لگا سرکار کنہاں دے بوتھے بدھیج گئے ہیں تے جیویں ظلمت نور پھٹ دے پلان اومیں چوڑیج گئے ہیں یا علی یا علی مہربانی سی تے جیویں ظلمت نور پھٹ دے پلان اومیں چوڑیج گئے ہیں میراج والے قدم کو چم دن نصیب ایجھیں لکھیج گئے ہیں مہربانی سی میراج والے قدم کو چم دن نصیب ایجھیں لکھیج گئے ہیں پلان خوش تھی کہ حد حسن نبی دے قدمہ کو چم تک ہنسوں غدیر خم شروع کرنے لگا سرکار پلان خوش تھی کہ حد حسن نبی دے قدمہ کو چم تک ہنسوں حسن دے بابے دے پاک پیریں کو چم دیں حسن دے بابے دے پیر چم دیں نصیب ممبر خون تک ہنسوں مہربانی سی اور میں کیوں پلانا دا ذکر کیتا ہے انہاں تا سادے نبی کو چاہتا ہے مہربانی سرکار میں تو پورا واقعہ دسا چھوڑے سہی میں کیوں پلانا دا ذکر کیتا ہے انہاں تا سادے نبی کو چاہتا ہے اٹھان دی کرتے ہمیش رہندن غدیر خم میں چھن چپ چپاتے نال تھی سو سرکار اٹھان دی کرتے ہمیش رہندن غدیر خم میں چھن چپ چپاتے علیحدہ تھی کہ اٹھان دے کولوں سخی دے قدمہ کو آ سنجاتا ہے علیحدہ تھی کہ اٹھان دے کولوں سخی دے قدمہ کو آ سنجاتا ہے اے مونجھ اٹھان کو مار کھا دے جو رتبہ کیوں ہے پلان پاتا ہے یا علی اے مونجھ اٹھان کو مار کھا دے جو رتبہ کیوں ہو پلان پاتا ہے اور پلان اونڈی تو خوش مزاجن جڑے پلان ڈٹھی ہوتے ہیں دعا کرے سن پلان اونڈی تو خوش مزاجن اٹھان دے ہن پائے مکان چہرے توجہ کہنی میرا خیال ہے پلان اونڈی تو خوش مزاجن اٹھان دے ہن پائے مکان چہرے اے کیڑی فطرت نسل دے اٹھن سنیان گھن دن پلان چہرے یا علی مہربانی بھائی اور اٹھ بھی مولا علی دو دہ دن جو مسکراندہ ہے پاک چہرہ مصرہ سنوے نا اہل ذوق تک پہنچ ویسی دعا کرے سن اے اٹھ بھی مولا علی دو دہ دن جو مسکراندہ ہے پاک چہرہ مصرہ دو رہنا سے سجاگ تھی گنا ہے اے اٹھ بھی مولا علی دو دہ دن جو مسکراندہ ہے پاک چہرہ پلان اٹھان دے منہ دو دے دن جو قائدہ تھی گئے دعاک چہرہ مرضی ایسے تو آدھی یا علی مہربانی سے یہ اٹھ بھی مولا علی دو دے دن جو مسکراندہ ہے پاک چہرہ پلان اٹھان دے منہ دو دے دن جو قائدہ تھی گئے دعاک چہرہ او کیڑے اٹھان دے تھوڑ لڑکن مہربانی جو کالا دھوں ہے چلاک چہرہ تے کہندے چہرے تے ودھر آئے ہیں تے کہندہ تھی گئے چپاک چہرہ میں اٹھتے پلان دی گال کھڑا کرے نا وہ کہندے چہرے تے ودھر آئے ہیں تے کہندہ تھی گئے چپاک چہرہ پلان ہر جہاں گواہی دے سن حشر تے خم غدیر والی پلان ہر جہاں گواہی دے سن حشر تے خم غدیر والی جو بعد سونے نبی سخیدہ ہے کل جہاں دا امیر والی یا علی مہربانی سے
مصرا نظر کرن لگا سائیں شاعری دنیا چے مصرا اگے نہیں آکھا گیا جڑا آکھن لگا سائیں پیر سائیں بیٹھن اور قبلہ سائیں جام صاحب بھی بیٹھن مصرے دی نزاکت دیکھنی ہے دل بنے دا دعا کرنی ہے مرشد سائیں اے میدہ دل جو پلان ہوندا سخی دے ممبر دے کم تاں دا مہربانی سرکار مہربانی سی مہربانی میں نوکر سی میں نوکر میری حاضر تھی گئی سی یہ میدہ دل جے پلان ہوندا سخی دے ممبر دے کم تاں دا جناب کمبر دے دل دے ہیٹھو پلان وانگو اے مسکران دا مہربانی سرکار مہربانی سی سخی مہربانی سی جناب کمبر دے دل دے ہیٹھو پلان وانگو اے مسکران دا تے عرشاں والی نالائن اقدس کو خم دے اندر چمدہ رہندا اے دل تا ظاہر خدا دا گھر ہے علی دے قدمے ہے خوب ٹھاندا یا علی مہربانی یہ دل تا ظاہر خدا دا گھر ہے علی دے قدمے ہے خوب ٹھاندا اور حضور چاہویں تا عرش کو بھی بنا کے ممبر علی سناویں حضور چاہویں تا عرش کو بھی بنا کے ممبر علی سناویں اٹھان دے دل وچ پلان بندن حضور آکھائے بھاج نہ جاویں اجازت ہوئے تے دوترہ بند مبہلے دے حوالے نال تے حاضری تمام میرا حصہ ہو گیا ہاں 24 ذی الحج فجر دا ویلا ہاں نور جلی دے در تے مہربانی سرکار میں تو اپنی حاضری کرنے تو اپنے سے آپ حاضری کرنی ہاں 24 ذی الحج فجر دا ویلا ہاں نور جلی دے در تے خدا دے گھر تو حضور ٹر کے ہے آیا مولا علی دے در تے یا علی یا اللہ مہربانی سرکار ہاں 24 ذی الحج فجر دا ویلا ہاں نور جلی دے در تے خدا دے گھر تو حضور ٹر کے ہے آیا مولا علی دے در تے ہاں شہر حکمت دا آپ آیا خدا دے سوہنے ولی دے در تے اے پھول نبوت دا مسکران دا امام تاندی کلی دے در تے اے پھول نبوت دا مسکران دا امام تاندی کلی دے در تے اے جہاں در ہے جو اتھاں آکے رسول راحت تے چین منگ دے مبہلے دا میں مصرع سناون لگا سہی اے جہاں در ہے جو اتھاں آکے رسول راحت تے چین منگ دے مباہلہ دو ونجن دے کیتے نبی علی تو حسین منگ دے مہربانی حضور آکھے امیر جگدا آ دین ربی کو زین بیچا مہربانی سرکار حضور آکھے امیر جگدا آ دین ربی کو زین بیچا ام ابیہا صدیقہ کبرا سکون راحت چین بیچا مہربانی اسی نال تھی سو سیں یا علی ام ابیہا صدیقہ کبرا سکون راحت چین بیچا حسین حسن ہے دل دا میوا این اللہ اکھیں دی عین بیچا میں نال ہاں دے سجا کے ویندہ میں کو سونا حسین بیچا یا علی مہربانی سرکار میں موبائلے دے ڈوبان سناوے لگا میں نال ہاں دے سجا کے ویندہ میں کو سونا حسین بیچا میں کو سونا حسین بیچا نبی دی خدمت چاگ یہ ہن جناب مولا علی دے بچڑے نبی دی خدمت چاگ یہ ہن جناب مولا علی دے بچڑے قرآن دی آیت دسیں دی پئیے حسن حسین ہن نبی دے بچڑے یا علی سارے مل کے مولا دا نام چاہو نعرہ حیدری مہربانی سنگھ موبائل تو ونجنا سی اور حضور آکھے صحابیاں کو تو ہادے آمن دی لوڑ کہنی میرے توجہ فرمے سو مہربانی سے حضور آکھے صحابیاں کو تو ہادے آمن دی لوڑ کہنی مصرات بلا دہرینہ پیا حضور آکھے صحابیاں کو تو ہادے آمن دی لوڑ کہنی نہ کہیں کو آجتا بھجامنا ہے تے آجتا بھجان دی جوڑ کہنی
या अली मेहरबानी सी ना कहीं को अजता भजावना है मेहरबानी सी सदा सलामत रहो सी ना कहीं को अजता भजावना है ते अजता भजन दा जोड़ कहनी यह मदीने दा साफ रस्ता ते कई पहाड़ी दा मोड़ कहनी मेहरबानी हो सी मेहरबानी सी सारे मौला दा नाम चाया करो नाराए हैदरी बड़ा सोना सुना वैसे मैं पहले दफा कल लिखे थे पहले दफा पढ़दा पिया सी हजूर आखे सहाबियां को तुहाडे आवन दी लोड़ कहनी ना कहीं को अजता भजावना है ते ना कहीं को अजता भजावना है ते अजता भजन दा जोड़ कहनी यह मदीने दा साफ रस्ता कहीं पहाड़ी दा मोड़ कहनी ये हक को बातिल दा फैसला है ये जंग या गजवे दी दौड़ कहनी ये हक को बातिल दा फैसला है कहीं जंग या गजवे दी दौड़ कहनी हजूर आके ते सच्चे लोगां दी जीत हो सी सच्चे लोगां दी जीत हो सी सच्चाई दी सच्ची जुबान चल सी जिथा जदा भी जे कूड़ मारे और जींद हरगिज न घर दोवल सी याल मेहरबानी भाई मेहरबानी और सहाबा हट गए मुबाह ले तू ते सिर्फ आले रसूल आइए मेहरबानी हो सी सरकार आज की मुनासबत सुनने का खड़ा मेहरबानी सरकार सहाबा हट गए मुबाह ले तू ते सिर्फ आले रसूल आइए ते जी में आयत नजूल कीता चाहूं मैं तरतीब सही बनाइए मेहरबानी ते जी में आयत नजूल कीता चाहूं मैं तरतीब सही बनाइए सच्चाई दे सच्चे सिपाहियां दी हसीन सरवर ने सब सजाइए मिसरा दोहराना अगर नाल थी ना चाहता सच्चाई दे सच्चे सिपाहियां दी हसीन सरवर ने सब सजाइए ये पाक पंचतन दा काफिला है या किबरिया दी ये कुल खुदाई है या अली ये पाक पंचतन दा काफिला है या पाक अल्लाह दी कुल खुदाई है और हुसैन सीने ते सज गया है हसन दे हथ च नबी दा हथ है मोबाइल दी तरतीब दसन लगा सैया हुसैन सीने ते सज गया है हसन दे हथ च नबी दा हथ है हुसैन सीने ते सज गया है हसन दे हथ च नबी दा हथ है ते कोई उन्हां को हरा नहीं सकदा जिन्हां दी कण ते अली दा हथ है मेहरबानी से और बिस्मिल्लाह ते कोई उन्हां को हरा नहीं सकदा जिन्हां दी कण ते अली दा हथ है बुलेसो मेरे नाल से मैं खत्म करने लगा ते कोई उन्हां को हरा नहीं सकदा जिन्हां दी कण ते दोहरांदा पिया नाल थी सो ते कोई उन्हां को हरा नहीं सकदा जिन्हां दी कण ते अली दा हथ है अली दे घर तू मुबाह ला दो नबी आखिर जमान तौर पे मेहरबानी सरकार मेहरबानी सी अली दे घर तू मुबाह ला दो नबी आखिर जमान तुर पे हिजाब वहदत दा खैमा लगिया तवाफ दे विच कुरान तुर पे मर्जी है तुम्हारी बेनियाजी है सही हिजाब वहदत दा खैमा लगिया तवाफ दे विच कुरान तुर पे और तवाफ दे विच कुरान तुर पे बकाए आलम खुदाई दा मकसद सच्चाई दा सच्चा ऐलान तुर पे बकाए आलम खुदाई दा मकसद सच्चाई दा सच्चा ऐलान तुर पे बहिश्त कदमां दे हेठ सम गई खुदा दा सारा जहान तुर पे मेहरबानी भाई या अली बहिश्त कदमां दे हेठ सम गई खुदा दा सारा जहान तुर पे मिसरा सुने ना सही अगू नबूवत पिछू इमामत मियान इसमत दा फूल भी है आज दे मुबहले दा मिसरा सुनावन लगा सही अगू नबूवत पिछू इमामत मियान इसमत दा फूल भी है तमाम आलम को हुक्म पर्दा है जो काफिले विच बतूल भी है या अली मेहरबानी से मेरी हाजिरी हो गई है भाईजान मेहरबानी से अगू नबूवत पिछू इमामत मियान इसमत दा फूल भी है तमाम आलम को हुक्म पर्दा है जो काफिले विच बतूल भी है अल्लाह अकबर मेहरबानी भाई सदा सलामत रहो सही और नबी दे सीने आईने उत्ते हुसैन मिसले कुरान सज गए
اللہ اکبر نبی دے سینے آئینے اتے حسین مثل قرآن سج گئے حجاب وحدت دا خیمہ لگیا مباہلے دا میدان سج گئے حجاب وحدت دا خیمہ لگیا مباہلے دا میدان سج گئے لفظ کنجے ادا کرنچا بڑند کیتے جہان سج گئے اللہ اکبر لفظ کنجے ادا کرنچا بڑند کیتے جہان سج گئے اور ازل تو جیڑے ایماندارن انہاں دا اتھا ایمان سج گئے مصرہ سنوینا سے دعا کرے سو ازل تو جیڑے ایماندارن انہاں دا اتھا ایمان سج گئے اگو نبی دے قدم دے نقشن ترتیب دے سامنے لگا موبائل دی سہی اگو نبی دے قدم دے نقشن پچھوں علی دا قدم ہے آیا چا نقش قدم بطول کون تا زمین زمان تو خدا لکایا یا علی یا علی یا علی مہربانی آخری مسدس تے دعا سیاں حرم نبی دے وینال کہنی صحابی تھا نظر دا کوئی نہیں مہربانی سرکار مہربانی حرم نبی دے وینال کوئی نہیں صحابی تھا نظر دا کہنی مباہلہ ایک قرآن وچھے کوئی کاری حافظ مقردہ کہنی مباہلہ ایک قرآن وچھے کوئی کاری حافظ مقردہ کہنی اور جاد رکھنا ہے ہکا دھی ہے مباہلے وچ پیغام پہنچ گئے سیاں اے ہکا دھی ہے مباہلے وچ سفارے کہیں کو وسردہ کہنی جہاں کو اللہ نے سچ دکھایا اے شمس ول ابھردہ کہنی جہاں کو اللہ نے یا علی جہاں کو اللہ نے سچ دکھایا اے شمس ول ابھردہ کہنی تے کوڑ سچ دا اے فیصلہ ہے نبی دا حامی پیا نتر دے مباہلے دا مصرہ سنوینا تے دعا پیا گندہ کوڑ سچ دا اے فیصلہ ہے نبی دا حامی پیا نتر دے علی دے بچڑے علی دی زوجات ہکو مولا علی نظر دے نعرہ حیدری صلوات پڑھو سارے حسین دی ذات میں اے سالانہ مجلس اعزا بمقام بستی گھالی 26 ذی الحج بروز جمعہ 8 بجے شروع تھی ویسی ذاکر سید عامر عباس ربانی ٹھیک 10 بجے پڑھ سن ذاکر مرتضی عاشق صاحب